امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ کشف دے بادشاہ تیرے تے میرے امام آپ دے بارے آندے اللہ نے ایک آپ کو مقام دیتا ہے کشف کر گندین. کشف دا مطلب کیا ہوندے؟ علماء فرمائیں کشف دا مطلب ہے ہوندے اللہ او سامنے والے بندے دے جڑے عیب ہوندے دوجے بندے دے سامنے کھلوے نے جڑے اوپس سے پردہ کم کریندا ہوندے اون دے سارے کم او کو نظر آون لگوے نے. اس کو کشف آدن تے کشف دا بادشاہ ہے جندا نا امام اعظم ہے تیرا تے میرا امام ہے. فرمائے مسجد دے بھی داخل تائن آپ نے ایک جنے کو ڈٹھا جڑا وضو کرے نہ بیٹھے. کیا کرے نہ بیٹھے؟ وضو کرے نہ بیٹھے. جڑا وہ شخص وضو کر جدے تا ٹپن لگے میرے امام دے سامنے. فرمایا او شخصا وضو تک کر جدی رب نے تیرے سارے گناہ ختم کی دل. اگر تو ماں دی نافرمانی نہ کریا رب سارے گناہ معاف کر چھوڑیا. میں تے کوئی حکم دینا جیرا ماں دی نافرمانی کرے دے تو اللہ کل توبہ کر گل اللہ تیرے گناہ دی معافی عطا کر دے سی. کشف دے نال ڈٹھا نا میرے پاک امام کشف دے نال ڈٹھا کہ بھی اے اپنی ماں دا نافرمان ہے تے جھڑتے ڈٹھن نا جیرے گناہ جھڑتے ڈٹھن وضو دے نال. فرمائے سارے گناہ تا تیرے جھڑ گئے ہکو گناہ رہے گا کیرا اپنی اماں دا نافرمان جو ہے. والامام پاک نے ایک اور شخص کو ڈٹھا آپ نے ڈٹھا وضو کریں دا بیٹھے وضو مکمل تھی گئے نوجوان ونجن لگ گئے سڈے. فرمایا او جوانا کیڑی سونی جوانی جدی ودائیں وضو کی تئی رب نے تیرے سارے گناہ ختم کر چھوڑے ناخنا دے وچ گناہ نہیں او بھی رب نے ختم کی تل اور حتیٰ دے جرے گناہ کرے دے او بھی ختم دی گئے. لیکن اگر تو زنا چھوڑ دے توبہ کر دے اللہ رب ذوالجلال تے کو پاک کر چھوڑے سی. گل سمجھ یہ نہیں. فرمایا ہکو گناہ کریں دا ودے کیرا زنا جو کریں دے یہ زنا چھوڑ دے. تریجے شخص کو میرے امام پاک نے ڈٹھا ایک شخص سے جرا وضو کر کے آپ دے سامنے ٹپے آپ نے اس کو سجا. فرمایا تے وضو کیتے ہتھاں دے گناہ ختم دی گئے منہ دے گناہ ختم دی گئے اور دماغ دے وچ جڑے خیالات ہیں وہ بھی گناہ ختم دی گئے پیروں دے گناہ بھی ختم دی گئے. لیکن اگر تو شراب چھوڑ دے توبہ کر گن رب ذوالجلال تیرے جسم کو پاک تے صاف کر چھڑے سی.